رب بلا تاخیر بلا تمہید آپ کے سامنے خطاب کرنے کے لیے میں دعوت دیتا ہوں حضرت مولانا قاری محمد احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے
ان اندر فرق ضرور انج فرق ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی تنگ تن دیاں کپڑیاں تو کوئی کھا مغرور اس بات نو یاد رکھ تو اے مسلم ہر ایک نے مرنا ضرور تے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچے کوئی ریت گرم تے تھل چلیا تے کوئی بھول گیا مقصد آون دا کوئی بھول گیا مقصد آون دا کوئی کر کے مقصد گل چلیا اتے گھر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام اعظم امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اج دی اس عظیم و شان کتاب و سنت کانفرنس دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے جن احباب نے اج دے پروگرام نو ترتیب دیتا مسجدی انتظامیہ نمازی حضرات احباب جماعت بالخصوص محترم جناب حضرت مولانا قاری معاذ صاحب حافظہ اللہ بھائی محمد انس صاحب دیگر معزز محترم علماء کرام مولانا قاری سرفراز احمد صاحب گرد و نواط و تشریف لے کر کے آن والے احباب جماعت علماء کرام قائدین جماعت یوتھ فورس ضلع اکاڑا دے ذمہ داران اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نوازے میرے تو قبل ماشاءاللہ مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ عظمت والدین تے بڑا جاندار شاندار خطاب فرما چکے اور میرے بعد انشاءاللہ خطابات دا سلسلہ جاری و ساری رہ گئی اسٹیج دی زینت محترم جناب قاری محمد یاسین ساجد صاحب حافظہ اللہ اور محترم جناب مولانا مظہر اقبال صاحب جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس ضلع اکاڑا اور دیگر معزز محترم علماء کرام اللہ تعالی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات میرے ذمہ نہایت ہی اہم عنوان لگایا گیا جو کہ وقت دا بڑا اہم تقاضا ہے ادھی آواز سیٹ کرو کدھر چلا گیا ساؤنڈ والا ساجی چلاؤ ڈبا
حضرات توجہ ہے بھائی، توجہ ہے ماشاءاللہ. تہاڈی میرے والوں توجہ گھٹ ہے تے سپیکر وال بہت ہی خیر نال ہے. ذرا گوڈے چھڈ کے بیدار ہو کے ہوشیار ہو کے تے ذرا سامنے سامنے آ جاؤ، دیواراں نال ٹیک چھڈ دیو. کئیاں ماشاءاللہ مسجد دے اندر اپنے اپنے جلسے شروع کیتے نو. بچیو آرام نال بیٹھو بیٹا، مسجد دے اندر شور نہیں کریدا. کتاب و سنت دیاں باتاں بڑی توجہ دے نال بڑے دھیان نال سماعت فرمانا. حضرات جڑا مومن بندہ ہوندا ہے، ایماندار بندہ، مومن بندہ، او دی نظر دے اندر سب تو زیادہ جڑی چیز پیاری محبوب ہوندی ہے او ایمان ہوندا ہے. کی ہوندا ہے؟ بولو ذرا کی ہوندا ہے؟ ایمان ہوندا ہے. مومن اپنا ایمان ضائع نہیں کردا، پاویں او دا مال جاندا ہے تے چلا جائے، او دے اہل و عیال جاندے نے تے چلے جان، او دے رشتہ دار جاندے نے تے چلے جان، او دا گھر بار جاندے تے چلا جائے. مومن اپنا ایمان خراب کردا، مومن اپنا ایمان خراب نہیں کردا. اتھوں تک کہ مومن نو اپنی جان بھی دینی پے تے مومن اپنے ایمان تے حرف آن دیندا نہیں دیندا. حضرات آئیے غور کرنا، توجہ کرنا. ایمان ہر مومن دے نزدیک بڑا محبوب ہے، ہر مومن نو ایمان بڑا پیارا ہے. تے یاد رکھیے نبی پاک علیہ السلام نے فرمایا الحیاء من الایمان، حیا ایمان ہے. اور دوسری حدیث پاک دے اندر نبی پاک نے فرمایا حیات تے ایمان دوویں کٹھیاں چیزاں نے، اگر انہاں دے اندروں ایک چیز چلی جائے تے دوسری رہندی. بولو ایک چیز چلی جائے تے دوسری رہندی. حیا چلا جائے تے ایمان رہندا، تے ایمان چلا جائے تے حیا رہندا. حیا تے ایمان دوویں چیزاں لازم و ملزوم نے. اس واسطے میرے برادر، میرے محترم، اپنے معاملات دے اندر، اپنے کاروبار دے اندر، اپنے معاشرے دے اندر، اپنی زندگی دے اندر اس بات نو مد نظر رکھنے کہ حیا دا دامن نہیں چھڑنا. اگر حیا چلا گیا پھر نمازاں بھی چلیاں گئیاں، پھر روزے بھی چلے گئے، سارا کچھ برباد ہو جائے گا. حیا سلامت دے، ایمان سلامت دے. کئی نوجوان 5 وقت دے نمازی نہیں لیکن اکھاں دے اندر شرم و حیا کوئی نہیں. کئی نوجوان قرآن پاک دی تلاوت کرنے والے لیکن شرم و حیا جناب بڑے دور نے. فلماں ویکھن والے، ڈرامے ویکھن والے، مجرے ویکھن والے، نہایت ہی غلیظ گندیاں فلماں ویکھن والے. حیا ایمان دا حصہ ہے. اگر حیا نہیں تے ایمان نہیں. حضرات انج سمجھئے جویں جسم واسطے سانس زندہ رہن واسطے ضروری نے، ایویں حیا دی ایمان دی سلامتی واسطے حیا ضروری ہے. شرم و حیا ضروری ہے. میرے ذمہ عنوان شرم و حیا لگایا گئے. میں انشاءاللہ اپنے وقت دے اندر چند گزارشات کرن دی کوشش کرانگا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، میں نے کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. استاد جی کرو ذرا دی آواز سیٹ کرو، کدھر چلے گئے ہو؟ ذرا سیٹ کر دیو. میں جو 2-4 ایتاں قرآن پاک دیاں سناواں تاکہ گل شروع کر سکیے. توجہ ہے ماشاءاللہ سارے ہاں دی. آئیے غور کرنا. بچے بچے بول دے نے تے میرے پترو تسی آستہ آستہ بولو، اب بڑیاں نو بولن دیو تاکہ میں نو پتہ لگے نہ نو کو گل سمجھ دے اندر آ رہی ہے. ٹیک چھڑ دیو جوان دیواراں نالوں. ماشاءاللہ لے تک جلسہ شروع ہوندا پیا. میرے بعد خطیب پاکستان حضرت قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ اور دیگر علماء کرام دے خطابات ہون گے. توجہ کرنا. حیا امام دا حصہ ہے. حیا نہیں تے کچھ نہیں. اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا حیا کتنا ضروری ہے. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا.
اللہ فرماندے نے وَلَغَافِزِينَ فُرُوجَهُمْ وَلَغَافِزَاتٍ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ فرمایا اپنے جسم دی حفاظت کرنے والے مرد، اپنے جسم دی حفاظت کرنے والی عورتاں، اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر سورہ احزاب دے پہلے دوسرے رکوع دے آغاز دی پہلی آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے 10 کائنات دے لوگوں ایسے خوش نصیب لوگاں دا تذکرہ فرمایا جنہاں واسطے اللہ تعالیٰ نے اجر عظیم تے مغفرت دا انتظام فرمائے۔ اونا دلو ایسے مرد عورتاں فرمایا وَلَغَافِزِينَ فُرُوجَهُمْ وَلَغَافِزَاتٍ، اپنے جسم دی حفاظت کرنے والے مرد، اپنے جسم دی حفاظت کرنے والی عورتاں، یعنی اپنے شرمگاہ دی حفاظت کرنے والے مرد، اپنی شرمگاہ دی حفاظت کرنے والی عورتاں۔ اے جسم دی حفاظت کیویں ہو سکتی ہے؟ اے بھی طریقہ رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا، صحیح بخاری نبی پاک علیہ السلام نے فرمایا یا معاشر الشباب من استطاع منکم الباء فَلْيَتَزَوَّجْ فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ وَأَحْسَنُ لِلْفَرْجِ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے جواناں دی جماعت، یا معاشر الشباب من استطاع منکم الباء، فرمایا جواناں دی جماعت اگر تواڈے اندر نکاح دی طاقت ہے تے نکاح کرو، اگر شادی دی طاقت رکھ دیو شادی کرو، نکاح کی طاقت رکھ دیو نکاح کرو۔ یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج فإنہ اغض للبصر وأحسن للفرج۔ نبی پاک فرماتے نے نکاح دا پیدا ہوئے گا، پہلا پیدا میرے وال ویکھے آجے دھیان کرے آجے، پہلا پیدا بندے دیاں نظران دے اندر خیا آ جائے گا۔ کی آئے گا؟ حیا کا دن آئے گا؟ نکاح نال کا دن آئے؟ نکاح نال کا دن آئے؟ حیا کا دن آئے؟ حضرات تو جو کرنا بڑی قیمتی گل سمجھان لگا۔ آج ساڑھے معاشرے دندر سب تو وڈا بے حیائی دا مسئلہ کہ اسی اپنے بچیاں دے بارے سوچ دے رہنے ہیں، پہلے مکان بن جائے، بچہ ملازم بن جائے، بچی دے بارے سوچ دے رہنے ہیں، ایدہ 10 لاکھ دا جہیز بنا لئیے، جنی دیر تک اے سارا کچھ نہیں ہوندہ ساڑھے معاشرے دندر لوگ نکاح کر دے۔ کہندے نے جی جنی دیر تک منڈا چنگی پوسٹے نہیں چلا جاندہ، اپنے پیران تے نہیں کھڑا ہو جاندہ، انہی دیر تک نکاح کرنا، جنی دیر تک ماں باپ 5 7 10 لاکھ دا جہیز نہیں بنا لیں دے، انہی دیر تک نکاح کرنا اسلام دا تصور نہیں ہے۔ اسلام دا پیغام بالکل نہیں کہ بچہ جناب لاکھ کمان لگے تے پھر ہی نکاح کرنے۔ اسلام دا تصور نہیں کہ بیٹی واسطے کو 5 7 10 لاکھ دا جہیز بنایا جائے تو پھر ہی نکاح کرنے۔ اسلام دا تصور قطعاً ایسا نہیں۔ اسلام دا تصور ہے کوئی یہ بچے جوان ہو جانتے انہاں دا نکاح کر دیو۔ میں ایسے مسجد دے اندر کئی ایسے جوان دکھا دیواں گا جنہاں دی عمر 30 سال دے قریب ہو چلی ہے لیکن ہر تک نکاح ہوئے۔ کئی ایسیاں بہنہ نے، کئی ایسیاں بیٹیاں نے جنہاں دی عمر 25 30 سال ہو گئی ہے لیکن ماں باپ نکاح نہیں کر سکے کیونکہ 20 لاکھ دا 15 لاکھ دا 10 لاکھ دا 5 لاکھ دا جہیز نہیں بنا سکے۔ سب تو بڑا مسئلہ ساڑھے معاشرے جمدر بے حیائی دا اسی اپنے بچیاں دے نکاح لیٹ کر دیتے ہیں،
اسی اپنے بچیاں دیاں شادیاں لیٹ کر دیتیاں نے، اور میں تے انج کیا کرنا جدوں دا ساڑے معاشرے دے اندر نکاح مہنگا ہو گیا ہے، ادوں دا ساڑے معاشرے دے اندر زنا سستا ہو گیا ہے، جدوں دا ساڑے معاشرے دے اندر نگاہ نو مشکل بنا دیتا گئے، ادوں دا ساڑے معاشرے دے اندر بے حیائی نو اللہ دی قسمیں آسان بنا دیتا گئے۔ اور میرے بھائیوں، میرے برادر، میرے محترم، کسے بھی مسلک نال تعلق وہابیو، دیوبندیو، بریلویو، کسے بھی شعبے نال تعلق رکھ دیو، ڈاکٹرو، وکیلو، ججو، پروفیسرو، تاجرو، زمیندارو، دکاندارو، اگر اپنے معاشرے دے اندروں بے حیائی ختم کرنا چاہندے جے تے آج تو بعد آج دی کتاب و سنت کانفرنس دا پیغام لکھ کے لے جو، نوٹ کر کے لے جو، اگر معاشرہ با حیا بنانا چاہندے جے تے اپنے بچیاں دیاں شادیاں بر وقت کرنیاں پڑنیاں نے۔ جدوں ساڑھے بچیاں دے نکاح بر وقت ہونگے پھر برائی کٹ جائے گی، کیونکہ میں نہیں کہندہ پیا، میرے پیغمبر نے فرمایا یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج فإنہو اغض للبصر واحسن للفرج۔ نبی پاک فرماندے نے اے نکاح دی وجہ کر کے اکھاں دے اندر حیا جاندے اور بندے دی شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے۔ ہن تساں کہو گے مولانا ہن تے کئی شادی شدہ بھی نکاح بھی کیتی پھردے نے تے بدکاری بھی کردے پھردے نے، میں کہنا جڑا بندہ نکاح کرم دے باوجود بدکاری کر دے او دے نالوں بڑا بے غیرت کوئی نہیں، او دے نالوں بڑا بے حیا کوئی نہیں، کیونکہ نبی پاک دا فرمان ہے نکاح دے نال حیا آندے تے جنوں حیا نہیں آیا او غیرت مند ہو سکدا، او غیرت مند نہیں ہو سکتا۔ نکاح حیا دا پیغام ہے، نکاح غیرت دا پیغام ہے۔ اللہ اکبر، سب تو پہلا حیا دا مسئلہ اپنے معاشرے دے اندر شرم و حیا نو عام کرنا چاہندے جے، بچیاں دے نکاحاں دے معاملے دے اندر آسانیاں پیدا کرو۔ بھرا دی بیٹی جوان ہو گئی ہے، بھرا دا بیٹا جوان ہو گئی ہے، اللہ دی قسمیں دو چار کپڑیاں دے اندر اپنی بھتیجی دا رشتہ لے لے، اپنی بھانجی دا رشتہ لے لے، اپنے محلے دے اندر تیرا کو نمازی ساتھی، جماعتی ساتھی، تیرے گھر دے قریب رہن والا کو نیک انسان پاویں غریب ہے، او دی بیٹی با حیا با کردار ہے، اپنے بیٹے دا نکاح کر دے، او بیٹی بے حیائی تو بچ جائے گی، تیرا بیٹا بے حیائی تو بچ جائے گا۔ معاشرے دے اندر حیا نو اللہ دی قسمیں بلندی ملے گی، حیا نو عام کیتا جائے گا۔ اس واسطے پہلا مسئلہ شرم و حیا دا، نکاح نو آسان کیجئے، بے حیائی تے برائی دے سامنے دیوار بن جائیے۔ آئیے توجہ کرنا، غور کرنا، حبیب اکبری یا جناب محمد صلی اللہ وہ جس کرو ساٹھے نو بہتر کرو کہ میرا ہی زور لگوائی جانا جے، بیس بند کر دے دی بالکل ماشاءاللہ، بیس بالکل بند کر دے، تھوڑا جا ماسٹر والیم کھولو، ایکو تھوڑی جی کھول دیو، کوٹن والا والیم بھی کھول دیو، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ تو جو کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ، بولو یار صلی اللہ ہو، اور آگا جواج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ صورت جگانو سونی سیرت قرآن لوگو، بولو بولو ماشاءاللہ، ہمت کرو ذرا جلسے اعلیٰ ماحول بنائیے، ایک باری گوڑے چھڑ کے بکنا وچو ہاتھ کٹ کے سجا چوکے کو سبحان اللہ۔ صورت جگانو سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو، آمنہ دا بیٹا علی اوڈے تے کملی کالی، آمنہ
آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی ختم نبوت والی رب تو گئے شان پالی بیٹا میں جدوں دی تقریر شروع کی تھی تو انہوں ویکھ رہے ہیں میرا دل کر دے تو انہوں اٹھا کے باہر پہ دے سامنے بیٹھ کے بھائی تو انہوں سمجھا بھی رہنے اشارے انہوں تسی او دا مذاق اڑا رہے ہو کی سکھن آئے ہو انسان بن جو اللہ دے کار دے وچ بیٹھے ہو کوئی شرم کرو حرات توجہ کرنا توجہ ہے ماشاءاللہ انشاءاللہ انہاں دی تربیت دے گی گاں سامنے بیٹھ کے انج نہیں کرنگے اللہ دی رحمت دے نال حبیب اکبر یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی عظمت تے غور کرنا شان تے غور کرنا صورت جگان سنی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بان کے دربان لوگو آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی ختم نبوت والی رب تو گئے شان پالی جس تے درود پڑھ دا جس تے درود پڑھ دا آپ رحمان لوگو ماشاءاللہ ماشاءاللہ خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا یاسین ساجد نقوی صاحب حافظہ اللہ خطیب اعظم لاہور تشریف لے کے آئے انشاءاللہ انہاں کا بڑا جاندار شاندار خطاب ہونا تو ہی سنو گے انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا اور تواڈے چہریاں تے رونق آ جانی انہاں دا خطاب سن کے پہلے میری تقریر سنو انشاءاللہ پھر انہاں دا خطاب ہوئے گا توجہ کرنا صورت جگان سنی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو اور رات میں راج والی سلیمان جے تختاں والے رات میں راج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے آقا نو مسلح دے کے مدنی نو مسلح دے کے بنایا امام لوگو صورت جگان سنی سیرت قرآن لوگو تے تواڈے ساریاں دے متعلقہ جملہ دے جنوں جملہ چنگا لگے محبت نال کہہ دینا سبحان اللہ بڑے پیار دا بڑی محبت دا اظہار کرنا جابر دی گانڈی وچوں مجمع جاون والا جابر دی گانڈی وچوں مجمع جاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے فاروق لالا صدیق تے فاروق لالا ونڈن گے جام لوگو صورت جگان سنی سیرت قرآن لوگو رحمت کائنات حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام نے شرم و حیا دا پیغام دیتا. پہلا پیغام اگر معاشرے دے اندر حیا دے پیغام نو عام کرنا ہے تے نکاح نو عام کرنا پینا ہے. اپنے بچیاں تے بچیاں دے نکاح بر وقت کرنے پینے نے. اے دل معاشرے دے اندر حیا عام ہوندا ہے. دوسرا پیغام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مسند احمد دی روایت حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے. نبی پاک نے الصلوۃ والسلام تشریف فرما ایک جوان میرے پیغمبر دے کول آیا. آ کر کے کہندا سونیا مینوں زنا دی اجازت دتی جائے, مینوں بدکاری دی اجازت دتی جائے, مینوں بے حیائی دی اجازت دتی جائے. نبی پاک نے الصلوۃ والسلام نے اینو کول بلا لیا, کول بٹھا لیا. رحمت کائنات فرماندے نے جوانہ ایک گل دسنا, کیا بدکاری اپنی ماں واسطے پسند کرے گا کہ اپنی بیگن بیٹی پھپھی خالہ واسطے بے حیائی تے بدکاری پسند کرے گا؟ یہ سر شرم دے نال چک گیا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ ندامت دی جناب کفیت ویکھی نا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے این کر کے کائنات دے لوگوں یہ کولوں سوال کیتا نا. ایکو کہندا سونیا نہ میں اپنی ماں واسطے جدا کو جناب پسند کر سکنا وا, نہ میں اپنی بیگن بیٹی تے پھپھو خالہ واسطے بے حیائی پسند کر سکنا. میرے پیغمبر فرماندے نے جوانا جدے نال تو بے حیائی کرنا چاہنا ہے وہ بھی تے کسے دی ماں لگدی ہے, جدے نال تو بے حیائی کرنا چاہنا ہے وہ بھی تے کسے دی بیگن بیٹی پھپھو خالہ لگدی ہے. نبی پاک دی زبان وچوں جملے سن کے اینو گل سمجھ دے اندر آ گئی ہے. رحمت کائنات دی کفیت ویکھ لی ہے. آپ نے ہاتھ اٹھا لے, آپ فرماتے نے اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ. نبی پاک اللہ کو دعا کر دے لے, اللہ جوان دے گناہاں نو معاف کر دے, میرے اللہ جوان دے دل نو پاک تے صاف کر دے. اللہ اس جوان دی جوانی دی حفاظت فرما. صحابہ کہندے نے نبی پاک نے اس جوان نو حیا دا پیغام دتا ہے تے اسی ویکھیا اس جوان نے ساری زندگی کدی کسے غیر محرم وال نظراں اٹھا کر کے نہیں تکیا. حیا دا دوسرا پیغام ہے کہ کسے دی بیٹی نو بری نظر نال نہیں ویکھنا, کسے دی ماں نو بری نظر نال نہیں ویکھنا, کسے دی بیگن نو بری نظر نال نہیں ویکھنا, کسے دی پھپھو تے خالہ نو بری نظر نال نہیں ویکھنا. اللہ اکبر. تیسرا پیغام حیا دا اللہ دا قرآن اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیاں کہہ دیجئے مومنانو جدوں غیر محرم عورت تے تواڈی نظر پہ جائے تے نظراں نیویاں کر لینیاں نے. سامنے غیر محرم عورت آ جائے اپنیاں نظراں نو جھکا لینا ہے, اپنیاں نظراں نو جھکا لینا ہے, نظراں نیویاں کر لینیاں نے. حیا دا تیسرا پیغام جدوں بھی کو غیر محرم سامنے آ جائے نظراں نیویاں رکھنیاں نے. بازار دے اندر اس تاڑ دے اندر نہیں بہنا کہ کسے دی بیٹی گزرے گی میں او دی چال تے گفتگو کرانگا, او دی انداز تے گفتگو کرانگا. اوے آج کسے دی بیٹی نو ویکھ کے او دے چال تے انداز تے گفتگو کرے گا, کل تیری بیٹی دی چال تے انداز تے کوئی گفتگو کرے گا. آج کسے دی بیٹی نو پیڑی نظر نال ویکھے گا, کل تیری بیٹی نو پیڑی نظر نال دیکھیا جائے گا. مت سمجھنا اے بے حیائی ایک کر دے بندے نو ادا ضرور کرنا پیندا ہے. اس واسطے میرے برادر اپنے حیا نو سلامت رکھنا ہے. میں شروع دے اندر کہہ سکیا وا حیا ایویں ایمان دا حصہ ہے جویں جسم واسطے روح ضروری ہے ایویں ایمان واسطے حیا ضروری ہے. اگر حیا کوئی نہیں تے ایمان کوئی نہیں جے بچدا. اللہ اکبر. ہن اے نہیں کلا مرداں نو حکم حیا دا, اللہ نے عورتاں واسطے بھی حیا دا پیغام دیتا. اللہ فرماندے نے یا ایھا
नबी कुल अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना ज़ालिका अदना अन युरफ़ना फला युज़ैन व कानल्लाहु गफ़ूरर रहीमा। फरमाया नबी जी अपनियां बीवियां नू कह दीजिए, अपनियां बेटियां नू कह दीजिए, अपनियां मोमना औरतां नू कह दीजिए वड्डियां वड्डियां चादरां लै लो, अपने जिस्म छुपा लो, पर्दे कर लो, हिजाब कर लो, निकाब कर लो, अपने जिस्म नू चादरां नाल छुपा लो। ते दूसरी आयत दे अंदर अल्लाह ने फरमाया कुल्लिल मुमिनाती यग़ज़ुज़्न मिन अबसारिहिन्ना व यहफ़ज़्न फुरूजहुन्ना वला युब्दीन ज़ीनतहुन्ना। फरमाया सोनिया मोमिनात औरतां नू कह दीजिए गैर महरम नू वेख के नजरां नीवियां कर लिया करो ते अपने जिस्म नू छुपा के रखिया करो, अपनी ज़ेबो ज़ीनत किसे दे सामने ज़ाहिर नहीं जे करनी। ऐ कुरान दी आयतां नाज़िल होईयां ने। एक दिन मेरे पैगंबर मदीने दे बाजार दे अंदर निकले ने, ओए वेखी जंदराके वालिया जिला उकाड़े वालिया अल्लाह दी कसम मदीने दियां गलियां वर्गियां गलियां कोई नहीं, मदीने दे बाजारा वर्गे बाजार कोई नहीं, ते उस दौर दे मदीने दे मोमना वर्गे मोमन भी कोई नहीं, उस दौर दे मदीने वर्गे बाखयाब ते बाकिरदार जवाना वर्गे जवान भी कोई नहीं। लेकिन अज नबी पाक मदीने दे बाजार दे अंदर निकले ने, नबी पाक ने वेखिया मदीने दी औरतां बाजार दे अंदर दरमियान दे अंदर चलदियां पईयां ने। नबी पाक फरमांदे ने खबरदार औरतां नू इजाजत नहीं कि बाजार दे दरमियान दे अंदर चलन, यानी मर्दां दे नाल रल के चलन। औरतां नू चाहिए बाजार दे कोने ते चलन। मेरे पैगंबर ने औरत वास्ते हया दा पैगाम दिता है। अहले हदीस दे स्टेज ते बैठा जिम्मेदारी नाल जिम्मेदारी दी गल कर लगा वा। अल्लाह दी कसम मेरे पैगंबर दा पैगाम सुन के मदीने दी औरतां अगर बाजार के अंदर निकल दियां ते जनाब इंज करके कोने ते बाजार दे किनारे ते चलिया कर दियां, इन्हां दियां चादरां दीवारां नाल अड़ जाया कर दियां। हया दा पैगाम दिता मेरे पैगंबर ने मर्दां वास्ते भी ते औरतां वास्ते भी। अल्लाह अकबर ला। फिर नबी पाक ने एक और भी तरीका इख्तियार किया हया दा पैगाम देण दा। इधर वेखे अज रहमत कायनात हबीबे किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमाते ने जिदों दो गैर महरम इकट्ठे होंदे ने, दो गैर महरम मर्द औरत इकट्ठे होंदे ने ते इन्हां दे दरमियान तीसरा कौन हुंदा है? कौन हुंदा है? बोलो एक बारी कौन हुंदा है? तीसरा कौन हुंदा है? ते जिथे शैतान होवे उत्थे खैर हुंदी है, जिथे शैतान होवे उथे खैर हुंदी। ओए शैतान ते उथे चला गया हजरत बाबे आदम ते हजरत हवा कोले ते उथे खैर रही है, जन्नत चो कढ़ा दिता। कुरान ने कहा है अल्लाहु अकबर अल्लाह। इस वास्ते नबी पाक ने अज तो 1400 साल पहले दस दिता। ए जेड़े कह रहे ना जी साडे मुल्क दा एक वजीर कह रहा जी 8 मार्च नू मेरा जिस्म ते मेरी मर्जी दा नारा लाण वालियां नू मार्च करन दी इजाजत है। इंशाअल्लाह असीं इजाजत नहीं लैण दवांगे। ये पाकिस्तान मेरा जिस्म मेरी मर्जी दे नारे वास्ते नहीं सी बनाया। यूथ फोरस दे नौजवान इंशाअल्लाह दीवार बन के खड़े होणगे इंशाअल्लाह। और तैयार हो। और जंदराके दे अंदर कोई इंज दी बगैरती आई ओदे सामने खड़े हो गए। उकाड़े के अंदर कोई ऐसे गुमाश्ते आए बेहया बद किरदारी और बेराह रवी दा पैगाम लेके आए ते ऐसे बेहया बेराह रवी दा पैगाम देण वालियां दे सामने दीवार बनोगे और यूथ कोरस ते दस्ते बाजू बनोगे, मरकजी जमीयत अहले हदीस दा साथ दोगे।
حیا دا پیغام لے کے جڑا بھی کھڑا ہوئے دے نال کھڑے ہو گے میں نو دسو خاں تسی ایماندار نال دسو اے نعرہ چنگا ہے میرا جسم میری مرضی بولو نہ جسم میرا نہ مرضی میری اے جسم نو بنان والا کون ہے دے مرضی کی دی چلنی ہے اللہ دی اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا اور میری قوم نے اے پاکستان میرا جسم میری مرضی دے نعرے واسطے حاصل نہیں سی کیتا اللہ اکبر اللہ میں کہنا چاہنا اس وزیر صاحب نو وزیر صاحب تیری غیرت نالو تے ہندوستان دی اس مسکان خان دی غیرت چنگی ہے جن نے ہندو درندیاں دے سامنے حجاب پہن کے نقاب کر کے برقع پہن کر کے اللہ اکبر دی صدا بلند کر کے پوری دنیا دے غیر مسلمانوں دسیے کہ غیرت مسلم ابھی زندہ ہے غیرت مسلم ابھی میں جو کہندہ ہوں نا اس بیٹی نے اللہ اکبر دا نعرہ لا کے دسے کی ہویا میری قوم دے مسلمانہ دے نوجوان بے غیرت ہو گئے نے مسلمانہ دیاں بیٹیاں دی غیرت ہلے تک زندہ ہے مسلمان بیٹیاں دی غیرت ہلے تک زندہ ہے اللہ اکبر اور غیرت ہوئے تے پاوے بیٹی ہوئے اللہ دا نام ہی چمکا دیں دے تے جے بے غیرت ہوئے تے پھر بیٹا ہوندہ بھی فائدہ او بولو او جدی غیرت مر جائے جڑا بے حیا ہو جائے جڑا بے شرم ہو جائے او جنہوں حیا دی تمید نہ روے او پہمیں نوجوان کوئے اللہ دی قسمیں ہوتا کوئی فائدہ نہیں غیرت مند بیٹی ہو دے نر چنگی ہے بیٹی غیرت مند بن دے اللہ دے کردار نو قرآن دی ایتاں بڑھا دے دے اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ آج تو ہی پریشان ہو کاری صاحب کوڑی تقریر کر دے پہنے اسی دے آج تک انہوں نے مٹھیاں مٹھیاں سنے میرا کی قصور ہے میں نے موضوع دیتا گیا ہے چلو توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا دو غیر محرم تے تیسرا کان تے اساں شیطان نو آن دینا شیطان نو آن نہیں دینا کیویں بچت کرنی ہے اے ویکھو میں مثال پیش کرنا چاہنا میں اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام اللہ جواناٹ تیرے اندر جوانیاں آئیاں تیرے حسن دی کو عورت تعریف کر دے دے جال دے اندر پنس کر کے اپنی شرم و حیا دا جنازہ نکال لینے اے ویکھ اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام ایڈے سونے میں قربان جاواں نبی پاک نے فرمایا میں میرا جمالی رات میں کیا میں نے انجھ لگ دا سی جویں اللہ تعالیٰ نے ادھا گھسن پوری دنیا نو دیتا ہے تے ادھا گھسن کلے حضرت یوسف نو بھی دے چھڑے آئے اللہ ایڈے سونے اللہ دے پیغمبر حضرت یوسف تے آج جناب حضرت یوسف دے چرچے ادھوں دے چل دے پہنے تے آج بھی چل رہنے آج ویکھے یعنی پاکستان دے اندر پورے پاکستان دے اندر مختلف جگہ تے محفل حسن کرات ہوندی پئی ہے تے مصر تو آئے کاری لوگ ویکھن جاندے نے کہ اندر یار اے اتھوں آئے نے جتھوں دے حضرت یوسف علیہ السلام نے اللہ اکبر اللہ ایڈے سونے اللہ دے پیغمبر حضرت یوسف تے آدھے کمرے دے اندر بند نے کنڈیاں لگیاں نے تاڑے لگے نے اللہ اکبر اللہ تے عورت بھی کو عام نہیں وقت دے وزیر دی بیوی ہے وزیر خزانہ دی بیوی ہے انہیں کنڈیاں لالیاں تاڑے لال تے حضرت یوسف علیہ السلام دے سامنے بناؤ سنگار کر کے آگئی ہے قرآن کے اندر وراودت غلطی وفی بیتی گا نفسی گی وغلقت الابواب قالت غیت لک قال معاذ اللہ بی بی نے کنڈیاں لالیاں تالے لال ہے دروازے بند کر لے حضرت یوسف نو کہندی ہے وے یوسف میرے وال ویکھتے سہی میرے وال تاکتے سہی ویکھنا میں کتنی بن سور کے آئیاں کتنا حسن و جمال میرا کتنی خوبصورتی ہے میری ایک حضرت یوسف کہندے نے بی بی میں تینوں ویکھاں یا اپنے رب نو ویکھاں انہیں پتہ کی کیتا دوپٹہ اتاریا اینے کر کے نکر دے اندر پیا رب وہ دے
تے دوپٹہ ڈال دیتا تے پھر کہندی ہے قالت خیتا لک وے یوسف میرے والے تک تے سینا تے قدر تے یوسف کہندے نے بی بی تو کی سمجھے میں اس پتھر دے رب کولوں ڈردا پیا واں اے تیرا رب جدی اوتے کپڑا پایا اونوں نظر کوئی نہیں آندا میرا رب تے ہوئے جڑا دل دیاں چھپیاں گلاں نوں وی جان لیندا اے قال معاذ اللہ اللہ دی پناہ بی بی اللہ دی پناہ اللہ دی پناہ میں کہنا قدر تے یوسف کہندے ہونگے مینوں تیریاں پناواں دی اے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غر موڑ مالکا اللہ دی پناہ مانگ کے تے شیطان نو اپنے کوڑان دینا نہیں آن دینا اے برائی تو بچ جانا اللہ نے قدر تو یوسف نو بچا لیا اینج خیادار بن سکنے واقعہ لمبا میں تفسیر دے اندر نہیں جانا چاہتا میرے برادر میرے محترم حیادار بن جا خیادار بن جا نبی پاک نے فرمایا بخاری دی روایت رحمت کائنات فرمان دینے والا جلون داتو کی مراتن ذات منصب و جمال وقال انی اخاف اللہ نبی پاک فرمان دینے ایسا جوان ایسا مرد ایسا جوان جنہوں خشب نسواتی خوبصورت نوجوان عورت دعوت گناہ دین دیئے دے جواب دے اندر کہندہ بی بی منو اللہ کو ڈر لگ دائے اللہ کو ڈر لگ دائے یہ دے سامنے موت ہے پتہ نہیں کیڑے ویلے پیغام میں جلا جانا جوان رب کو ڈر دائے ویکھی کتے بدکاری کر کے نہ مر جائیں ویکھی کتے شراب پی کے نہ مر جائیں ویکھی کتے زنا کر کے نہ مر جائیں میں کئی ویکھے نے جڑے بدکاری کر کے مر گئے نے کئی ویکھے نے جڑے جناب شراب پی کے مر گئے نے میرے بھائی میرے جوان میرے برادر میرے محترم اپنا دامن خیال دے نال مزین رکھنا ہے بے قیائی تو بچ کے رہنے اے جوانی دے نشے دے اندر مست نہیں ہونا پتہ نہیں کڑے ویلے پیغام میں جلا جانا موت دا سنے آ جانا دنیا نو مک جانا دنیا تو چلا جانا جان چھڑ جانا کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ سجنا اے کی جوڑی امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے کی جوڑی امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے جڑے کپڑے بدل تے تو پائے ہوئے نے جڑے کپڑے بدل تے تو پائے ہوئے نے لڑے وی نے تیرے لا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا تے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے اس دنیا نہ تیرے کام آنا اس دنیا نہ تیرے کام آنا کتی دنیا کی دو وفا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا تے جدو آخری گھڑیاں آئیاں نے بھول جانا بھیڑا بھائیاں نے جدو آخری گھڑیاں آئیاں نے بھول جانا بھیڑا بھائیاں
پائیاں نے تو جانا دیس بیگانے وچ میں جانا ملک بیگانے وچ تو جانا دیس بیگانے وچ کچھ خرچ صبر دا بنا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا بے گیائی دے نیڑے نہیں جانا برائی دے نیڑے نہیں جانا جدو تو خیادار بن جائیں گا با کردار بن جائیں گا ہوئے گا کہ اللہ فرمان دینے والا غافظین حروجہم والا غافظات اپنے وجود کی حفاظت کرنے والے مرد اپنے جسم کی حفاظت کرنے والی عورتاں اللہ تعالی نواستے مغفرت داتے اجر عظیم دا انتظام کر چھڑے آئے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ایسا جوان جڑا حسن و جمال تے خوبصورت عورت جنہوں دعوت گناہ دین دیئے تے جواب جندر کہندہ انی اخاف اللہ کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ ایسے بندے نو اپنے عرشتہ سایہ عطا کر دے گا باتاں بڑیاں ساریاں نقوی صاحب تشریف لے آئے نے میں 2 حدیثاں پڑھ کے شرم و خیات خوالے نال گل مکا دینا چاہنا رحمت کائنات علیہ السلام نے فرمایا جڑی عورت 4 کام کر دیئے المرات اذا صلت خمسہا وصامت شکرہا وطاعت بالغا وحافظت فرجہا نبی پاک فرماندے نے جڑی عورت 5 وقت دی نماز پڑھ دیئے رمضان دے روزے رکھ دیئے اپنے جسم دی حفاظت کر دیئے اپنے خامن دی تابعداری کر دیئے اے بی بی 4 کام کر دیئے اللہ اے دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑ دائے اپنے جسم دی حفاظت مطلب شرم و حیا والی بی بی اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندا ہے تے دوسرے پاسے نبی پاک نے فرمایا ایسیاں عورتاں رحمت کائنات فرماندے نے نساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن ریحا فرمایا ایسی عورتاں جڑیاں بازاراں دے اندر نکل دیاں نے ایسا لباس پہن کر کے لباس پہنن دے باوجود ننگیاں نظر آندیاں نے برکھنا نظر آندیاں نے جتوں گزر دیاں جاندیاں نے لوگاں دی طرف مائل ہوندیاں جاندیاں نے لوگاں نو اپنی طرف مائل کر دیاں جاندیاں نے انہاں سراں تے ایویں جوڑے کیتے نے جویں اونٹ دی کوہان ہویا کر دیے نبی پاک فرماندے نے ایسیاں بے حیا عورتاں جنت وچ جانا دور دی گلے جنت دی خوشبو بھی نہیں پا سکن گیاں حیادار عورت واسطے جنت دے 8 دروازے تے بے حیا واسطے جنت دی خوشبو بھی کوئی نہیں اور میرے بھائی میرے برادر حیا ایمان ہے حیا نہیں تے ایمان کوئی نہیں بندہ جنڈا مرضی نیک ہوئے اگر حیا نہیں تے او دی کوئی بھی نیکی کوئی نہیں اس واسطے اپنے آپنو حیادار بنائیے اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو اپنے بیٹیاں نو اپنے پائیاں نو حیا دا پیغام دیجئے معاشرے دے اندر حیا دے پیغام نو عام کیجئے میں سلام پیش کراں گا اہل حدیث یوتھ فورس پاکستان دے انہاں جواناں نو جنہ پورے پاکستان دے اندر اشرا الحیاء من الایمان منایا لوگاں تک کرام تک میرے فیصلہ باب دے اندر الحمدللہ یوتھ فورس دے جوانہ نے لٹریچر چھپوا کر کے کالجاں دے اندر تقسیم کیتا یونیورسٹیاں دے اندر تقسیم کیتا ڈاکٹر دے کلینک تے اہل حدیث یوتھ فورس دا کتاب و سنت دا پیغام پہنچیا ہر شعبے دے اندر ایک پیغام پہنچایا میں درخواست کراں گا تو آگے بھی کہ اپنے معاشرے دے اندر لٹریچر دی شکل دے اندر ہر دکان تے حیا دا پیغام پہنچاؤ ہر مقام دے اندر حیا دا پیغام پہنچاؤ ساڈا کام میں پہنچا دینا تے عمل کرنا اللہ تعالیٰ دی توفیق تے رحمت دے نالے اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے کچھ حکم نے میں انشاءاللہ سارے دن پورے کر سکتا ایک خاص حکم ہے وہ پورا کر کے انشاءاللہ اجازت چاہاں گے حافظ محمد فیضان
حافظ محمد وسیم انہاں دے قرآن پاک دے تکمیل دے موقع تے مرکز تعلیم القرآن والحدیث خالد نگر 18 جی ڈی دے اندر عظیم و شان خطبہ جمعۃ المبارک انشاءاللہ 5 مارچ دا خطبہ جمعۃ المبارک مولانا قاری مظہر اقبال عابد صاحب انہاں دے مدرسے دے اندر خطیب پاکستان بلبل قرآن ترجمان کتاب و سنت حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ 5 مارچ دا خطبہ جمعہ مرکز تعلیم القرآن والحدیث خالد نگر 18 جی ڈی دے اندر پڑھان گے سارے ساتھی ضرور شرکت کرنا اللہ تعالیٰ آپ صاحب دیاں محنتاں قبول و منظور فرمائے یہ انشاءاللہ تسی آپ اعلان کرو گے میں حکم پورا کر دے ماں تے پھر انشاءاللہ نقوی صاحب دے حوالے میں کرنے ہاں زغرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی زغرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زغرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے آتے نوں دساں میں آقا دیاں دیاں دا آتے نوں دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں نال بیگنا پاک بطول دیاں اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر اس گل تو منکر سجے پاسو بہت ہی آواز نہیں تسی بھی کہو اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے اس گل تو وہ سڑ دے تے سڑ دا روے تسی کھچ کے کہو اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے مومن دا سینہ ٹھر دائے اس گل تو منکر سڑ دائے ان پتر جو زاغران دے حیدر دی نشانی ان پتر جو زاغران دے حیدر دی نشانی امی عائشہ لوگو گسنین دینانی ان پتر جو زاغران دے حیدر دی نشانی اما عائشہ لوگو حسنین دینانی ہے رتبہ خدیجہ دا جتنا ہے رتبہ خدیجہ دا جتنا کمن عائشہ نو اتنا ہے رتبہ خدیجہ دا جتنا کمن عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے مومن دا سینہ ٹھر دائے وہ غلط فہمی نہ لے کے چلا جائے اللہ سے آبا دی گل تے اہل بیت دی گل کی تھی کدے در تیری دی گل نہ رہ جائے ایک جملہ انشاءاللہ پڑھ کے تے پھر میں گل مکان لگا علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جگ سارا جان دائے ایک باری کو سبحان اللہ
علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جاندہ اے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا اے نہیں کون ساڑھے بہنا اے کیوں دور دور رہنا اے نہیں کول ساڑھے بہنا اے اس لئی تو سجنا برا سانو کہنا ہے گل مک دی مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں گل مک دی مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے حیدر دی او تاج میرے سردار جتی سونے حیدر دی او تاج میرے سردار مدنی دے بعد راغبر بولو مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہبر جڑا حق نہیں مندہ غدر نل او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا جڑا شان عمر دا منکر گئے او بندہ اج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکول کیتا پھر سچ زمین تے نہیں آیا مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی آقا دا جانشینے آقا دا جانشینے اقرار کرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی صدیق دی صداقت نو جان دا جہانے پہل پہل منیا آقا نو آکے جس جوانے واری نبی تو غرش ہے واری نبی تو غرش ہے واری نبی تو غرش ہے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی کیوں کا دے واسطے جس دی ادا ودا قرآن بھی گوائے جس دی ادا ودا قرآن بھی گوائے مدنی دے نال کیتی ہر تھاں او جس وفائے مدنی دے نال کیتی ہر تھاں او جس وفائے سونے دا سونا دل پر سونے دا سونا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مرنا پوسی